الصلاۃ والسلام صلی اللہ علیہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں پٹوریا روج تو منزل تے پہنچنا ایویں راواں بچ پیر نہ پسار کے رکھ او بدو بدی نو نہ پا پلے تے نیک عملاں دی سیج شنگار کے رکھ او فانی دماں تے دم کیوں مارنا او فانی دماں تے دم کیوں مارنا او فانی دماں نو دلوں بسار کے رکھ او بے دردہ پنچھیاں نے اڈ جانا لکھ پنجرے نو تو جندرے مار کے رکھ